مطابق تقوی اطاعت نو بیان دے دے او لوگوں تقوی اس بات نو بیان دے دے بندہ اپنے اور اپنے گناہاں دے درمیان اللہ دے خوف دی اتنی اونچی دیوار تعمیر کر لوے پھر اس دیوار نو پھلان کے گناہ تک بندہ رسائی نہ حاصل کر سکے نہ پہنچ سکے اینو تقوی دے اے اللہ کو ڈرنے والا نوجوان ہے اے سامنے خوبصورت لڑکی آ گئی حسب نسل والی لڑکی آ گئی بلائے دے طرف دعوت دے رہی ہے اذا دعت ذات منصب دعته امرأة ذات منصب وجمال آدھا کیا انی اخاف اللہ او میں نو برائی دی طرف دعوت دن والی ہے اللہ کتھے او میرا رب کتھے او سینیاں دی رازاں نو جانن والا کتھے ساری کائنات مل کے او فروز وٹوا دے روشن زمینوں ساری کائنات مل کے سینیاں دے راز نہیں جان سکدے سینیاں دے پیج نہیں جان سکدے سینیاں دے راز کون جاندا جے بولو کون جاندا جے ساری دنیا سو جاندی ہے ساری دنیا سو جاندی ہے کلا جاگدا ہے او تے آوازاں دے رہا جدوں نیرا چھا جاندا ہے او آندا ہے آ تے صحیح میرے لطف و کرم نو آزما تے صحیح اپنے دامن نو پھیلا تے صحیح او ندامت دے اشک بہا تے صحیح میرے بندے تیرے آن اندر دیر ہو سکتی ہے میرے راضی ہون اندر دیر نہیں ہو سکتے اے نوجوان آنا بی بی نانا اے بی بی نانا اللہ کتھے مینوں اللہ ویکھدا پیا ہے میں اللہ کولوں ڈرن والا اس واسطے مسلمانوں سورہ یوسف پڑھ دے ہو سورہ یوسف پڑھ دے ہو اللہ اکبر کبیرہ سورہ یوسف پڑھ دے ہو نبی یوسف علیہ السلام دا قصہ سن دے علماء کرام کرو وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله دروازے بند تانے لگے ہوئے تنہائیاں نے مسلمانوں وزیر خزانہ دے بیوے عزیز مصر دے بیوے کوئی ڈر بے کوئی نہیں کوئی ڈر بے کوئی نہیں خوف بے کوئی نہیں اللہ اکبر کبیرہ کیا دینے معاذ اللہ دی پناہ بی بی اللہ دی پناہ بی بی اللہ اکبر کبیرہ عزت راجپوت ان اندر نہیں گیا تو راجپوت عزت نہیں تو پٹیاں عزت نہیں تو شیخ عزت نہیں جاٹیں عزت نہیں وٹوں عزت نہیں عزت او دیئے او پاویں کسے بھی برادری نال تعلق رکھے او کسے بھی قبیلے نال تعلق رکھے جدے دل اندر اللہ دا خوف موجود ہے اللہ دا ڈر موجود ہے جدے دل اندر اللہ دا حیا موجود ہے قرآن سننا قرآن کہہ رہے یا ایوہ الناس انا خلقناکم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن أكرمكم عند الله أتقاكم اللہ دے مقام چاہنا عزتہ چاہنا شانہ چاہنا متقی بن جا ایک اور گل اللہ نے ذہن اندر پا دیتے وہ چاہنا ہے میرے سارے معاملے سدھے ہو جان میری اولاد فرما بردار بن جائے میری اولاد عہدیاں تے پہنچ جائے مقام تے پہنچ جائے میری اولاد نو معاشرے اندر سوسائٹی اندر دنیا اندر ایک منصب مل جائے وقار مل جائے میرے خاندان رب العالمین عزت عطا کر دے شان عطا کر دے باقی انہوں ممتاز کر دے اونچا کر دے بلند کر دے وہ مسلمانوں کی کرنا پے گا گل کی ہے والعاقبۃ للتقویٰ تمام معاملات دی بہترین انجام تقوی دے متقی بنتے صحیح
واللہ یحب المتقین۔ اللہ تیرا نام لے گا جبریل کے، جبریل اس بندے نو، اس بندے دے نال مینوں محبت ہے، جبریل اس بندے دے نال مینوں پیار ہے، جبریل نوریاں اندر اعلان کر دے، جبریل نوریاں اندر اعلان کر دے، ایک نور مخلوق اللہ دے تھوڑی جی تے نہیں ہے۔ میرے آقا نے صلاۃ والسلام کی فرماندے نے زمین اور آسمان تے چار انگلاں دے برابر جگہ بھی خالی نہیں ہے جتھے اللہ دا فرشتہ موجود نہ ہوئے۔ کوئی صدیاں تو سجدے اندر، کوئی سجدیاں تو رکوع اندر، کوئی صدیاں تو قیام اندر۔ مسلمانوں 70,000 فرشتہ بیت المعمور اندر، بیت المعمور بیت اللہ دی بالکل سیت اللہ دا گھر ہے جتھے اللہ دے فرشتے عبادت کردے نے۔ 70,000 ڈیلی حاضرے دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں جڑا ایک باری حاضر ہو جائے گا قیامت تک واریاں نہیں آن گیاں۔ جبریل نو اللہ نام لیندا اس بندے دا، فلاں بن فلاں، اے فروز وٹواں دے رہن والا، اے فلاں علاقے دے رہن والا، اے فلاں شہر دا رہن والا، اے دنیا دے فلاں کونے دے اندر رہن والا۔ جبریل دا نام لے کے دس دے، فرشتیاں نو دس دے، جبریل کہہ دے میں اس بندے نال محبت کرنا وا، تسی بھی دے نال محبت کرو، تسی بھی دے نال پیار کرو۔ جبریل آسماناں تے اعلان کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر جبریل رب العالمین کی آندا ہے جبریل دنیا تے چلا جا، اے پانی دے ذرے قطرے اندر، ریت دے ہر ذرے اندر، درخت دے ہر پتے اندر اس بندے دی محبت نو کٹ کٹ کے پڑھ دے۔ کیوں پڑھ دے؟ واللہ یحب المتقین۔ وہ سمجھ بھی آ رہی ہے کہ نہیں آ رہی ہے سمجھنا؟ واللہ یحب المتقین۔ اس واسطے اتنا چاہنا ہے، مقام چاہنا ہے، متقی بن جا، متقی بن جا، پرہیزگار بن جا۔ اور دوسرا سبب کی عزت ملندا، دوسرا سبب کی ہے قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر۔ میں تے یارو اس گل دا نچوڑ کڈ لیا، دنیا دے دا تاجراں کی خور کٹ لیا، او کٹیا تے سب کچھ اس نے، او کھٹیا تے سب کچھ اس نے، جس پڑھ لیا قرآن تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام، سونا تیرا کعبہ تے سونا تیرا نام، تیرے کرم نہ لاگیا اج تیرا اے غلام۔ وعدہ کرو کہ کل تو انشاءاللہ قرآن روز پڑھاں گے۔ ہاتھ چوکے انج نہیں تھوڑی سستی لے کہو انشاءاللہ، دوویں ہاتھ چوکے اج تو ہی نا، اج تو ہی ہن تو ہی نیت کرنی۔ اور سورۃ ملک پڑھ کے تسی کہو گے جی مولوی صاحب ہن تسی جلسہ مکاؤ گے تو سورۃ ملک پڑھن دا ٹائم لبے گا نا۔ آج تو ہی وعدہ کرو دوویں ہاتھ چوکے کہ انشاءاللہ ضرور پڑھاں گے۔ اور تو قرآن پڑھ کے وے، قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر، او قرآن پڑھیا کرو فروز وٹوا دے روشن ضمیرو، کیونکہ قرآن اندر ساڑھے ساریاں دا ذکر موجود ہے، ساڑھے ساریاں دا تذکرہ موجود ہے۔ قرآن پڑھیا کر، نال غور کریا کر۔ اللہ نے مینوں مشرکاں اندر رکھیا ہے یا موحداں اندر رکھیا ہے؟ اللہ نے مینوں مومناں اندر رکھیا ہے یا منافقاں اندر رکھیا ہے؟ اللہ نے مینوں اپنے ہدایت یافتہ بندیاں اندر رکھیا ہے یا نافرمان بندیاں اندر رکھیا ہے؟ قرآن پڑھیا کر، قرآن پڑھ کے غور بھی کریا کر۔ افلا يتدبرون القرآن ام على قلوب اقفالها؟ اور تو قرآن تے غور کیوں نہیں کردا؟ تو قرآن کیوں نہیں پڑھدا؟ اللہ اکبر کبیرہ۔ 6-7 سال دا بچہ ہے، عمر چھوٹی جی ہے، بڑے بڑے چودھری پیچھے، بڑے بڑے سردار پیچھے، بڑے بڑے وڈیرے پیچھے، تاکہ باپ بھی پیچھے کھڑا ہے، لوگاں نو امامت کروا رہے، اے لوگاں واسطے اسوائے قدوہ نمونہ ہے، اے لوگاں دا پیشوا ہے، لوگاں دا مقتدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیونکہ اللہ نے عزت دے دیتے، اللہ نے امام بنا دیتا۔ اے قرآن دی وجہ تو شانہ مل گیا، اے مقام مل گیا قرآن دی وجہ تو۔ الماکر بالقرآن مع السفرة الكرام البررة
والذي يقرأ القرآن ويتتعتع فيه وهو عليه شاق له أجران قیامت والے دن رب العالمین صفحہ بنا لے گا، اے زانیاں دے صف، اے شرابیاں دے صف، اے چوٹھیاں دے صف، اے زانیاں دے صف، اے بدکاراں دے صف صفحہ بن جان گیاں، ایک پاسے خاکیاں دیاں صفحہ بن جان گیاں، ایک پاسے نورانیاں دیاں صفحہ بن جان گیاں۔ میرے آقا علیہ السلام کی فرماتے ہیں جڑا قرآن دا ماہر ہے، جڑا قرآن دا قاری ہے، قرآن دا محبت کرنے والا ہے، قرآن دا پیار کرنے والا ہے، قرآن مسیحی اندر سمان والا ہے، سجان والا ہے، جڑا قرآن کے مطابق زندگی بسر کرنے والا ہے، زندگی گزارنے والا ہے، جڑا قرآن کو سمجھنے والا ہے، خود بھی پڑھتا ہے، اپنی بیوی کو پڑھاتا ہے، اپنے بچوں کو پڑھاتا ہے، دوست احباب کو قرآن کا بات کرنے والا ہے، قرآن کی تبلیغ کرنے والا ہے۔ ایک دن رات قرآن چکی پھرتا لوگوں کو سمجھاتا پھرتا ہے، قرآن کے ترانے گاتا پھرتا ہے۔ میرے آقا علیہ السلام کی فرمانے نے کر کے آمد کا دن ہوئے گا، ساری آمدہ موجود ہوں گیا، سارے نبی موجود ہوں گے، ارشادہ رب شان دے مقام ادا کرے گا۔ اللہ خاکیاں دے صف جو کر کے نورانیاں دے صف اندر کھڑا کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور مسلمانوں امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس فان دے علاقے اندر نافع بن حارث رحمہ اللہ نے ملاقات کی تھی۔ یہ پہلے مکے دے گورنر سن، جدو ملاقات کرنے واسطے آئے نا، پیچھے نائب تے کوئی بڑھانا ہی سی۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے نافع بن حارث، اے دس مکے دا گورنر کنوں لگا کے آئے، مکے اندر امام کنوں بڑھا کے آئے؟ نافع اے تے دس نا مکے دا امام کیڑا ہے، مکے دا گورنر کیڑا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ نافع بن حارث رحمہ اللہ کہنے دے امیر المومنین ابن ابزہ نو امام بنایا۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ابن ابزہ کون ہے؟ اے کیڑا بندہ ہے جنوں میں جاندا نہیں، جدا نام میں پہلی باری سنیا ہے، اے کون ہے نافع؟ کہنے لگے آزاد ساڈے آزاد کردہ غلاماں وچ غلام ہے، مولا من موالینا، مولا من موالینا، مولا من موالینا، اے ساڈے آزاد کردہ غلاماں وچ غلام ہے۔ امیر المومنین کہنے لگے نافع کیسی حرکت کر کے آئے؟ قریشیاں تے غلام امیر لگا کے آ گئے، گورنر لگا کے آ گئے۔ کیاں دنے انہو قارئ بالقرآن۔ امیر المومنین مکے اندر قرآن سب تو زیادہ ابن ابزہ نو یاد ہے، ابن ابزہ نو قرآن آلے۔ وعالم بالفرائض، امیر المومنین میں وراثت مسئلے دینو یاد لے۔ امیر عمر رضی اللہ تعالیٰ نو چھم چھم رون لگ گئی، فروغ وٹوان دے روشن زمیرو اکھاں ڈل پیا، جام چھلک گئے اکھاں دے۔ اللہ اکبر کبیرہ کہنے لگے ہاں الصادق المصدوق، پیغمبر نے سچ فرمایا سی، میرے محبوب نے سچ آکھیا سی، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اس قرآن دی وجہ سے رب العالمین کچھ قوموں کو غلبہ عطا کر دیں دے، کچھ قوموں کو عزت عطا کر دیں دے، کچھ قوموں کو مقام تے شان عطا کر دیں دے۔ جڑیاں قوماں قرآن کو بھول جان، قرآن کو چھوڑ دیں، قرآن کو پشے پش ڈال دیں، رب العالمین انہاں قوموں کو رسوا کر دیں دے، وہ ذلیل کر دیں دے کہ حدیث اچانک میرے ذہن اندر آ گئی، اور سرونا فیروز وٹوان دے روشن زمیرو میرے آقا علیہ السلام فرما دے لے اگر مسلمانہ دی تعداد 12,000 ہوئے، 12,000 تعداد ہوئے مسلمانہ دی، وقت کوئی بھی ہوئے، آج دا وقت ہوئے، آج تو بعد دا وقت ہوئے، آج تو پہلے دا وقت ہوئے، زمانہ کوئی بھی ہوئے، وقت کوئی بھی ہوئے، 12,000 تعداد ہوئے، صبروا وصدقوا، صبروا وصدقوا، صبروا وصدقوا۔ اگر صبر دے پیا کرنے، زبان دے سچے دے، زبان دے کھڑے دے، میرے آقا علیہ السلام فرماندے ہیں دنیا دے کوئی طاقت انہاں نوں مغلوب نہیں کر سکدے، مغلوب نہیں کر سکدے، ہرا نہیں کر سکدے، شکست نہیں دے سکدے۔ او کیوں آج اسی ذلیل کیوں، رسوا کیوں،
کیوں کافر ساڈے تے انج ٹٹ پیا ہے جویں بھکھے بھیڑیے بھیڑاں بکریاں تے ٹٹ پیندے نے، جویں بھکھے کھانے تے ٹٹ پیندے نے، کیونکہ اسے قرآن نو چھوڑ دیتا، اسے قرآن نو بھول گئے۔ اج دنیا اندر مقام چاہنا ہے، حکومتاں چلنا چاہنا ہے، اور دنیا دا فاتح تے کانکرر بننا چاہنا ہے، قرآن نال پیار پا لے، ارشاں دا رب تینو عزتاں عطا کر دے گا، عزتاں دا رب تینو شان عطا کر دے گا۔ ایک آن والا آیا نا، ایک بی بی آئی میرے نبی علیہ السلام دے پاس، او مسلمانوں سنو نا قرآن دی عظمت سنو نا، قرآن دی شان سنو نا۔ ایک بی بی آئی کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں تواڈے نال شادی کرنا چاہنی ہاں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی مینوں شادی دی لوڑ نہیں، میں شادی نہیں کرنا چاہتا۔ ایک پروانہ کول موجود سے کہنے لگا سونے تانوں ضرورت نہیں تے میرے کروا دیو، میرے کروا دیو، میرا ہی رشتہ کر دیو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پروانے جا کر جا کرو جو بھی چیز تینوں ملدی ہے لے آ پروانے جا ڈھونڈ لیا پروانے جا لے آ کر سارا ٹٹول دے پھرول دے چھوٹے جے دل نہ کٹ گیا انہوں پتہ ہی سینہ کرو وٹوا دے روشن زمینوں کار کوئی چیز نہیں گی کار کوئی شے نہیں ٹر پیا کیونکہ میرے نبی دا یار سے میرے نبی دا پروانہ سے میرے نبی دا حبدار سے میرے نبی دا رضاکار سے میرے نبی دا سپاہی سے میرے نبی دا جانثار سے ٹر پیا سارا کر ٹٹو لیا سارا کر ٹٹو لیا مایوس واپس لوٹیا آکے آندہ کی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں نو تے کوئی چیز ملی نہیں سونے ہوئے تادر ہے جدنا تن کجے آئے جدنا سطر چھپایا ہے سونے ہو میرے کوئی چادر ہے میرے آقا علیہ السلام کی فرمان لے او پروانے چادر حق میں دے دے گا تن کی دے نال چھپائے گا تن کی دے نال ٹکے گا نبی دے پیارے نئے ہوئے رب دے پیارے جنت صحابہ دیتے جنت او سارے میرے نبی دا پیارا سی نا میرے نبی دا بولو کیسے پیارا سی او میں چھڑ دیا ایتھے جی کہندے ہو تو چھڑ دینا میں کافی ٹائم ہو گیا ویسے میں نا 40-45 منٹ ہو گئے میں تقریر کر دیا نوں کہندے ہو تو میں چھڑ دینا وا تس تھک گئے ہو ایتھے کام کلوز کر کے چھڑ دینا یہ سننی ہے تو کہو پھر سبحان اللہ اے ملا نہیں بولدا پتہ نہیں کی گل ہے باریاں والی سائیڈ تو ٹھنڈ آندی کہ ویسے ہی نہیں بول کہو اونچی آواز کہو سبحان اللہ اے میرے نبی نو بڑا پیارا سی ہے ماڑا سی ہائے ہائے ہے دنیا دا رواج پتہ کی ہے تگڑا ماڑے بندے دے اخلاق نو دی کمزوری سمجھدا ہے پیسے منگو ہے تد لاگے ہو رہا ہے لیوے لیوے ہو رہا ہے تد نیڑے ہو رہا ہے میرے کلوز ہو رہا ہے پنگا پا رہا ہے اے پنگا پا رہا ہے اے قریب ہو رہا ہے میرے اینو کوئی مطلب ہے اور ماڑے دے اخلاق نو دی کمزوری نہ سمجھیا کر اے تے میرے اللہ دیا تقسیماں نے اللہ جنوں چاہے بہتا دے دے جنوں چاہے او گل پھر ایک یاد آ گئی جدو میرے نبی دا نکاح پڑھان لگے نا ابو طالب سردار ابو طالب تے مکے دے نوجواناں دے اکھاں اندر تمسی کتھے خدیجہ کتھے محمد کتھے خدیجہ او بولو کتھے خدیجہ صلی اللہ علیہ وسلم او درود گج کے پڑھو صلی اللہ علیہ وسلم او پلیا تو ہونے گوڑے پڑھی کلوتا جوان آدمی صلی اللہ بزرگ تے چلو منیا نا بزرگ نے سارا لیک ٹیک لیک جوان پڑھی کلوتا صلی اللہ علیہ وسلم ابو طالب بڑا سیانا بندہ سی سردار سی بھاپ گیا گل کہنے لگے ہوں خطبہ پڑھیا اوہ مکے دے نوجوانوں میرے بھتیجے دے مقابلے اندر کوئی ہے تے آئے بار سیرت اندر صورت اندر ہے بار آئے باہر نکلے گراؤنڈ جائے میدان چاہے انہیں نکلنا سی ابو طالب کہنے لگا مال تے سائے دے ترائے کدے سجے کدے ہائے کدے سجے کدے کدے سجے کدے کھبے اس واسطے میرے نبی دا پیارا سی فرمایا دل چھوٹا نہ کر کوئی بات نہیں تیرے کو صرف چادر ہی اے دس قرآن آندا ہے اے دس او قرآن یاد ہے قرآن پڑھنا قرآن کا تعلق ہے ہی
حدیث دے الفاظ نے فروز وٹواں دے روشن ضمیروں گناتے گنن لگ پیا ایویں صورت یاد والشمس وضحاہا قمر بھی یاد اسراء بھی یاد فصلت بھی یاد داہر بھی یاد سجدہ بھی یاد بقرہ بھی یاد آل عمران بھی یاد سورتاں چند گنایاں مکمل حافظ نہیں سی مسلمانوں میں نے تھے جملے کہہ لیان دیو او نبی دے پیارے نے رب دے پیارے جنت صحابہ دیتے جنتیوں سارے انج نہیں اے تقریر شیر اندر ہی مکمل ہو جانی جڑے جدا عقیدہ ہے نا جدا عقیدہ ہے ایمان ہے جدا او میرے نال بولے گے ہر صحابہ نبی بولو آواز نہیں آئی ہر صحابہ نبی او میرے نال بولے گا انہیں کہنا ہے سبحان اللہ نبی دے پیارے نے رب دے پیارے جنت صحابہ دیتے جنت سارے جنت صحابہ دیتے جنت سارے پر کھول قرآن دی ایتانو قرآن گواہی دے رہے آئے الزام لگے الزام لگے الزام لگے الزام لگے الزام لگے امی عائشہ تے الزام لگے امی عائشہ تے الزام لگے امی عائشہ تے اور اب آپ گواہیاں دے رہے آئے وہ دے رہے کہ نہیں ونگار کڑیے پرا دی تے پھر ہن سجنا تے تقریر کریے نا کیوں شاہ پرا دی ونگار تے آئے انہیں آکھیا بھی ونگار تے بندہ لے آندا تے کام انہیں کوئی نہیں کیتا شام نوں بندہ فون کر رہا ہوندا نا اور یار چنگا بندہ بھیجے ہی انہیں 2 بالٹیاں پائیاں نے صرف 2 ٹوکریاں چھوٹیاں نے روڑی دیاں وہ کر رہا ہوندا بندہ فون کی نہیں شام نوں نعرہ تکبیر زندہ باد مایا علی حدیث زندہ باد عاصم متولی صاحب اس واسطے میں نہیں چاہتا تسی فون کر دیو پچھوں تسی فون کر دیو میں نہیں چاہتا پڑھ کھول قرآن دے ورکیاں نو او پڑھ کھول قرآن دے ورکیاں نو قرآن گواہیاں دے رہے آئے الزام لگے امی عائشہ تے رب آپ صفائیاں دے رہے آئے اونا دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتیوں سارے ایک واری میرے نال مل کے پڑھ لو میں اٹھنا نہ پہ جائے میرے نال مل کے پڑھ لو جنت صحابہ دیتے جنتیوں سارے مل کے پڑھو سارے جنت صحابہ دیتے جنتیوں سارے نہیں ڈولیا تپ دیا کھولیا تے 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 ایمان بلال حبشی دا وچ جنت آہٹ قدماں دی وچ جنت آہٹ قدماں دی اے شان بلال حبشی دا وچ جنت آہٹ قدماں دی اے شان بلال حبشی دا جنت جا کے ویکھے آقا نے نظارے صحابہ دے جنت صحابہ دیتے جنتیوں سارے کہن لگا سوڑیو میں نو فلانی صورت بھی یاد ہے میں نو فلانی صورت بھی یاد ہے میں نو قرآن دا فلا مقام بھی یاد ہے میں نو قرآن دا فلا مقام بھی یاد ہے اور میرے نبی نے فرمایا فروز وٹواں دے روشن ضمیروں اور میرے پیارے جان نثار جا اپنی بیوی نو قرآن دے مقام یاد کروا دینا میں تیرا حق مہر بن کے تیرا جنال نکاح کر دیتا ہے معاشرے اندر عزت چاہ گئی شان چاہ گئی
مقام چاہنا ہے سونے قرآن نہ تعلق بنا قرآن ملا قرآن نہ رشتہ بنا قرآن نہ تعلق جوڑ وہ خطا جائے نہ بارو بیٹے دا خطا جائے باپ ان پڑھ ہوئی باپ پڑھیا لکھیا نہ ہوئے باپ پڑھیا لکھیا نہ ہوئے باپ نو خط پڑھنا نہ آندا ہوئے باپ ماریا پھر دے پروفیسر صاحب پڑھے آئے گا عبد الرحیم اشرف صاحب پڑھے آئے گا پروفیسر صاحب جڑا خط نہیں نہ پڑھ سکدا شیخ اللہ اللہ مجاہد صاحب پڑھے آئے گا نال دے بزرگ علماء جڑے تشریف لے آئے نے انہاں کوئی آئے گا محلے دے کسے پڑھے لکھے بندے کوئی آئے گا اے بے چین اینوں لیٹیاں چین نہیں آندا ایک ہی دن اندر خیال ہے کی سوچے پتہ نہیں میرے پتر نے کی چٹھے لکھ دیتے کی پیغام بھیجیا کی میسج بھیجیا او کدے او دے بارے بھی سوچیا کر میرے رب نے مینوں کی میسج دیتا ہے اللہ اکبر کبیرہ او لوگو سلف صالحین فرمایا کر دے سن اگر تہاڈا دل کرے ساڈے نال رب گلاں کرے قرآن پڑھیا کرو اگر تہاڈا دل کرے اسی اللہ نال گلاں کریے نماز پڑھیا کرو نماز پڑھیا کرو عزت چاہنا ہے مقام چاہنا ہے سونیا قرآن والا بن جا قرآن نال پیار پا لے قرآن نال محبتاں پا لے عزت چاہنا ہے مقام چاہنا ہے عاجز بن جا نیویں ہو جا او چک جانا چکے درخت نو ہمیشہ پھل لگیا کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام کانکرر دی حیثیت نال فاتو دی حیثیت نال 10,000 دا لشکر لے کے بیت اللہ تے 10,000 دا لشکر لے کے مکہ فتح کرنے واسطے جا رہے نے فروز وٹواں دے روچ زمیرو 10,000 دا لشکر فتح یقینی ہے اللہ نے بشارتاں سنا دیتیاں اللہ نے خوشخبریاں سنا دیتیاں اے کینڈیڈیٹ کھڑے ہوندے کوئی پولاں تو پہلے پتہ چل جاندا جت ساڈی پکی ہے اسی جت گیا او ووٹر ٹول ٹمکے شروع کر دیں دے ٹول وجانا شروع کر دیں دے اللہ گلا شروع کر دیں دے لیکن مسلمانوں میرے نبی نو پتہ ہے مکے دی فتح یقینی ہے اللہ نے 10 بھی دیتا ہے سارے معاملے نے میرے نبی دی عاجزی ویکھو میرے آقا اتنے چکے ہوئے نے اور سواری تے جڑا بانا رکھیا جاندا ہے جڑا کجاوا رکھیا جاندا ہے نبیاں دے سردار دے تھوڑی مبارک اونوں لگے ہوئے سے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام پڑھ رہے سن انا فتحنا لك فتحا مبینا سبحان اللہ انا فتحنا لك فتحا مبینا انا فتحنا لك فتحا مبینا انا فتحنا لك فتحا مبینا اور میرے نبی پڑھتے جا رہے ہیں مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بات قسم چوک کے فرمائی اور لوگوں عزت چاہتے ہو مقام چاہتے ہو چھک جاؤ من تواضع احد للہ الا رفعہ عاجز بن جاؤ گے عاجز اختیار کر لو گے میرے نبی فرما دیں اللہ عزت عطا کر دے گا اللہ بلندیاں عطا کر دے گا اللہ شان عطا کر دے گا بات میں اختتامی مراحل اندر داخل کرا تھوڑی جی بات اور مزید کرا اللہ اکبر کبیرہ اور مسلمانوں معاف کر دیا کرو در گزر کر دیا کرو معاف کر دیا کرو در گزر کر دیا کرو چشم پوشی کر لیا کرو اللہ اکبر کبیرہ دل وڈا کر لیا کرو او معافی دین والے بندے نو اللہ عزت عطا کر دے جے او نبی یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو کی کیا فروز وٹواں دے روشن زمینوں تانا بھی نہیں دیتا کی ظلم نہیں کیتے بھراواں نے بچپن دا پیار کھولیا بچپن کھولے جوانے کھولے ماپیاں تو دور کر دیتا 40 سال دے بڑے گزر گئے 40 سال گزر گئے کی فرمایا قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین معاف کر دیا کر اگلی بات عزت چاہنا ہے شان چاہنا ہے بڑے بڑے انکرانوں انٹرویو دین نال عزت نہیں ملدیاں اشتہاراں نال عزت نہیں ملدیاں سیڑیاں موویاں نال عزت نہیں ملدیاں اگر ادھروں قبولیت نہ ہوئی
ادھروں قبولیت نہ ہو۔ بندہ جتنے مرضی جتن کرے، جتنے مرضی اسباب اختیار کرے، اگر عرشاں والے رب نال کال نہ ملائے، او دے نال تار نہ جوڑے، بندہ کچھ بھی نہیں ہوندا۔ او مسلمانوں، مسیب بن رافع رحمہ اللہ دا مینوں کال یاد آ گیا۔ کی آندے نے اگر بندہ 7 گھراں اندر چھپ کے بھی نیکی کرے، رب العالمین انہوں نمایاں کر دیندا ہے۔ 7 گھراں اندر چھپ کے بندہ گناہ کرے، اللہ انہوں بھی نمایاں کر دیندا ہے۔ اس رب نال قال ملا لیا کر، نماز تہجد پڑھیا کر۔ علیکم بقیام اللیل افضل الصلاۃ بعد الفریضہ، علماء فرض نماز کے بعد افضل ترین نماز تہجد ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آخری بات ہے میرا سلام، عزت چاہنا ہے، مقام چاہنا ہے، استغناء عن الناس۔ سبحان اللہ۔ کئی بندہ جیب چ ہاتھ پایا نا کسی نے، یہ ویکھ رہا بھی شاید مینوں دین لگا کٹ کے کچھ۔ نہ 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 نہ، تو دنیا واسطے اپنے ہتھاں نوں مشغول کر لیں گا، تیرے کو دین واسطے ٹائم نہیں ہوگا، اللہ تیرے ہتھاں نوں دنیا اندر بیزی کر دے گا، دنیا اندر مشغول کر دے گا، پھر تو دنیا ہی کردا مر جائے گا۔ میرے نبی نوں کی آکھیا سی مکے والےاں نے، اور جڑی لڑکی نہ چاہندے ہو شادی کروا دینے، آکھیا سی کہ نہیں؟ کوئی آکھیا سی کہ نہیں؟ انج کر لینے 6 مہینے تواڈے خدا دی عبادت، 6 مہینے آکھیا سی لکم دینکم والی دین۔ وادیاں دا سٹیج ہے، ایڈی کچی گل نہیں کرانگے انشاءاللہ، کیونکہ سویرے انہاں لالڑی مولوی متولی نے دیکھو جی فروز وٹواں کی کہہ دیتا جا کے، لکم دینکم والی دین۔ چاچے ابو طالب کو آئے، سارنا ایگریمنٹ کر لو، ذرا سفہ نامہ کر لو۔ میرے نبی نے کی فرمایا سی کہ چاچا ایک ہاتھے چاند ایک ہاتھے سورج بھی رکھ دیتا جائے، میں توحید دا ترانہ بلند کرن تو باز نہیں آواں گا، مینوں دنیا دی کوئی پرواہ ہے۔ استغناء عن الناس، کیونکہ اللہ نے سونا ہی نہ بنایا سی میرے محبوب نو، کو سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ عبداللہ بن سلام مناظرہ کرنے واسطے آئے نے، مناظرہ کرنے واسطے مناظر بن کے آئے نے، نبی دا ذرا انٹرویو کریے، سوال کچھ کرنے واسطے۔ آندے نے میں مکھڑا ویکھیا، مکھڑا تے میرا دل ایمان دے نال نوروں نور ہو گیا۔ مکے دے سفیر ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ، یہ مسلمان نہیں ہوئے سن، سفیر بن کے آئے نا تے میرے نبی دا مکھڑا ویکھیا تے سفارت بھول گئی، سفارت بھول گئی۔ کہنے لگے سونےو میرا دل نہیں کردا ہن میں واپس مکے جاواں۔ فرمایا ریاست دے اصول اور قانون ہوندے نے، سفیر نو میں رکھ نہیں سکدا، جا واپس مکے چلا جا، اگر یہ محبتاں قائم رہ جان تے واپس آ جائیں، نہیں تے اوتھے ہی نہیں۔ پھر ابو رافع آ گئے کہ نہیں؟ ایک وقت ایک منظر صرف وکھا کے میں گل مکان لگا، اے ابو رافع اللہ دے نبی نو گوشت پیش کر رہے ہیں، پرات لیاندی گوشت دسی اللہ دے نبی نو بڑا پسند سی، آپ نے تناول فرمائی، کھا لی۔ فرمایا ابو رافع ایک اور لے کے آ، وہ بھی لے آندی، وہ بھی کھا لی۔ تیسری مرتبہ میرے نبی نے پھر فرمایا ابو رافع ایک اور لے آ۔ ابو رافع بول کے پتہ کیا نہیں، یا رسول اللہ بکری دیاں 2 ہی دسی ہوندے نے، میں تیجو کتھوں کڈ لیا وا؟ فرمایا ابو رافع پیاریا کیسی بات کر دیتی، اگر میری من کے دیکھ چ ہاتھ پا لیندا تینوں تیسری بھی مل جانی سی۔ اتنا سونا رب سونے نو بنایا، گل مگے جے او کنا سونا رب سونے نو بنایا، تے سونیا تے بان ٹوٹ گئے۔ سونے بھرے گانا آقا بھرے گانا، کوئی مکی بھرے گانا مدنی بھرے گانا، سونا کوئی آیا تے سونیا تے مان ٹوٹ گئے۔ مڑ مڑ چن ویکھے آمینہ دی گلیے، چنا تیرے نالوں سونی او دے پیر دے چلیے، او جدوں چن نے تکایا توڑا جنا شرمایا، پھر تاریاں نو بلایا، پھر تاریاں جرم ٹپایا، پھر سارے نے گایا تے سونیاں دے مان ٹوٹ گئے۔
ओ फिर सारिया ने गाया ते सोहणिया दे बाण टुट गए सोने दे गल बात ना मुके करदा रवां रात ना मुके बात ना मुके नात ना मुके ते मैं मदीने जाके नजारे देखा उमर लंघ जाए मुलाकात ना मुके ओ जो आप दे मुख विच है सफाइयां से दसो चंद दे विच ओ सफाई किते हर सोने तो सोने आका माशाल्लाह वो है सन के नहीं हर सोने तो सोने आका सोने ते मन मोने आका सोने ते मन मोने आका ओ जदों जुल्फां नू चेहरे तो हटाया ओ जदों जुल्फां नू चेहरे तो हटाया ते सोहणिया दे बाण टुट गए सोने भरेगा ना ओ आका भरेगा ना सोना कोई आया ते सोहणिया दे बाण टुट गए ते तू अजे मेरा महबूब ने डटा ओ जिन्नू वेख्या चन शर्मावे जे ओ जावे सैर करन सारा फलक सजाया जावे जे ओ खोले बल जुल्फा दे राही राह भुल जावे जो हाथ रखे फुल्लां अंदर फुल्लां नू रंग चढ़ जावे कारी एडा सोना मुर्शद सानू किधरे नजर ना आवे कालियां जुल्फा आंखें नूरानी वेख के दुनिया हो गई दवानी रिजा नाल रब सोने नू बनाया ते सोहणिया दे बाण टुट गए किन्ना सोना रब सोने नू बनाया ते सोहणिया दे बाण टुट गए قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير وما علينا إلا البلاغ